ویکھ سکدا موسیٰ اللہ نہیں ویکھنا چاہنا فرمایا پہاڑ تے ویکھو ویکھیا تے نبی موسیٰ بے ہوش ہو گئی کوئی تجلی پئی تے جدو ہوش آندے نے قال سبحانک نبی موسیٰ ویکھ نہیں سکے آقا معراج دی رات آسمان تے گئے تے اللہ نو ویکھیا نہیں حضرت عبداللہ بن عباس تے حضرت ابو ہریرہ کہندے نے اللہ رسول تو ہی اللہ نو ویکھیا ہے فرمایا تے نور میں کیویں ویکھ سکنا لیکن قیامت نو جنت چاسا اپنے رب نو ویکھنا ہے کڈا سونا سما اوپر بہار ہوے گا جدوں سونے اللہ دا دیدار ہوے گا ویندے رب نو پہ اوتھے اے سارے ہون گے ویچ جنتاں دے عجب نظارے ہونگے اللہ لا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا